من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه اے ایماندار لوگوں، من یرتد منکم عن دینہ، اگر کوئی تواڈے چوں اپنے دین تو پھر جائے گا، فسوف يأتي الله بقوم، اللہ تعالی ان قریب ایسے لوگاں پیدا کر دے گا، یحبہم جنہاں نال اللہ محبت رکھ دینے، وَيُحِبُّونَهُ اور جنہوں او دوست رکھ دینے، محبت کر دینے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا چھٹا سپارہ، سپارے دا رکوع 12واں، سورت دا نام سورہ المائدہ، سورت دا رکوع 8واں۔ انسان دنیا دے اندر بہت ساریاں چیزاں نال محبت کردا ہے، بہت سارے
کچھ ایسے رشتے ہوندے نے جنہاں نال بندہ محبت دی انتہا کردا ہے، لیکن یہ ساریاں محبتاں کم و بیش اپنے اپنے اغراض و مقاصد دیا نے، اولاد اپنے ماں باپ نال محبت کر دیے، دی وجہ ماں باپ نے انہاں دے خرچ اخراجات دے بوجھ اٹھائے ہوندے نے، انہاں دی ضروریات زندگی نو پورا کردے نے، اور اگر مالی فوائد اولاد حاصل نہ کر پائے، جب تک چھوٹا بچہ اچھے برے دی خبر نہیں، تمیز نہیں، اونی دیر تک تے برداشت کرد، لیکن اگر بڑا ہو گیا، جوان ہو گیا اور وہ سمجھدا ہے کہ میرے باپ کو بڑی دولت ہے، بڑا مال ہے، تو میرا باپ یا میری ماں والدین انہاں دے اس مال دا سانو فائدہ نہیں، او دا نتیجہ یہ نکلدا ہے، آئے دن تسی اخبارات پڑھ دے ہو کہ فلاں بیٹے نے باپ نو قتل کر دیتا ہے جائیداد دی خاطر، جائیداد دی وجہ تو۔ پھر ماں باپ اپنی اولاد نال محبت کردے نے کہ ساڈا بیٹا کل نو ساڈے واسطے سہارا بنے گا، اسی وڈیرے ہو جاؤں گے، اسی بہ کے کھاواں گے تے بچے ساڈے کمان گے۔ لیکن جدوں والدین نو او محبت تے شفقت نہیں ملتی، نتیجہ تن باپ اپنی اولاد نو آگ کر دیندا، گھروں کڈ دیندا، اساں تہانوں سانبھیا پالیا تے تہاڈے کو سانوں اے فائدہ ملدا پیا۔ یعنی محبتاں جنیاں نے الا ماشاءاللہ او دے پیچھے کچھ اغراض ہوندیاں نے، کچھ مقاصد ہوندے نے۔ کوئی بندہ کسے نال محبت کردا ہے اس واسطے کہ انہیں جی فلاں موقع تے میرے تے بڑا وڈا احسان کیتا ہے، مینوں میں کمزور ساں انہیں تعاون کیتا ہے، میں مقروض ساں انہیں میرا ساتھ دیتا ہے۔ پروانے ہو قرآن دے ہو، ایک بات جو میں سمجھانا چاہنا کہ ایک ذات ایسی تے ایک شخصیت، ایک ہستی ایسی کہ جدے نال محبت دی انتہا انسان دی بتقاضا ایمان ہونی چاہیے۔ ماں باپ نالوں، بہنا پراواں نالوں، رشتہ داراں نالوں، زن و فرزند نالوں، عزیز و اقارب نالوں، اولیاء نالوں، اتقیاء نالوں، علماء نالوں، صلحاء نالوں، حتیٰ کہ ایک قدم میں اور اگے جانا انبیاء نالوں، سارے نالوں بڑھ کے اگر محبت کرنی ہے تے عرش والے رب نال کرنی ہے، رب نال محبت۔
ہن جڑی بات میں سمجھانا چاہنا بڑے پیار تے بڑی محبت نہ سماعت فرمانا، دو چیزاں اپنے ذہن دے اندر بٹھا لو۔ اللہ نال محبت کیوں کرنی ہے؟ نمبر ایک، میری گفتگو دے دو حصے ہون گے۔ نمبر ایک، اللہ نال محبت کیوں کرنی ہے، اور نمبر دو، اللہ نال محبت کس طرح کرنی ہے۔ دو چیزاں ذرا ذہن چ رکھے آجے کہ میں انشاءاللہ الرحمن اللہ دے قرآن وچوں اور آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت چو نکلے اور آپ دی احادیث مبارکہ دی روشنی اندر میں تواڈے گوش گزار کرن دی کوشش کرانگا۔ ایک مرتبہ پھر سماعت فرما لو، اللہ نال محبت کیوں کرنی ہے، اور نمبر دو، اللہ نال محبت کس طرح کرنی ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ ایک ہے میرا تواڈا محبت دا انداز، اسی اللہ نال پیار کرنے اولیاء کر دینے، اتقیاء کر دینے، علماء کر دینے، صلحاء کر دینے، اور صدقے جا رب نال محبت انبیاء بھی کر دینے علیہم الصلاۃ والسلام۔ رب دے بڑے پیارے نبی نے سیدنا حضرت موسیٰ علیہ الصلاۃ والسلام اللہ نال پیار کنا، رب نال محبت کنی ہے۔ ذرا قرآن دے الفاظ سماعت فرمانا۔ پہلی گل اے سمجھو کہ جناب موسیٰ علیہ الصلاۃ والسلام نو اللہ ذوالجلال نے کوہ طور تے بلایا۔ سبحان اللہ، برائے راست میرے رب نے سیدنا جناب موسیٰ علیہ السلام نال گفتگو فرمائی، آپ دے نال ہم کلام ہوئے نے۔ تے جناب موسیٰ علیہ السلام چونکہ بڑی ذات نال بڑی ہستی نال گل ہوندی ہے پئی، ساڈے چو عام بندے جڑے نا ساڈے ارگے لوگ جنہاں دی بہتی اچھی پہنچ نہیں ہوندی، اور انہاں نو تو کوئی ایم پی اے ٹیلی فون کر دے تے اڈی زمین تے نہیں لگ دے، کوئی ایم این اے کر دے، وزیر اعظم کر دے تے او تے مخلوق ہی کوئی وکھری سمجھدا ہے اپنے آپ نو۔ جناب اینی لمبی گل ہوئی ہے میری وزیر اعلیٰ نال یا وزیر اعظم نال، تے جدوں بندہ کسے بڑی ہستی نال بڑی شخصیت نال گل کردا تے پھر بہانے بہانے گل ودائی جاندا تاکہ 4 منٹ وعدے دے نال میری گفتگو ہو جائے۔ میں قربان جاواں، جناب موسیٰ علیہ السلام نو ایک دفعہ اللہ ذوالجلال نے سوال فرمایا، سوال بھی بڑا مختصر ہے، جواب بھی بڑا مختصر ہے، پر جناب موسیٰ گل لمبی کری جاندے نے، لمکائی جا رہے نے، بدائی جا رہے نے۔ کیوں کہ اچھی ذات نال جو گل بات ہو رہی ہے، اللہ ذوالجلال سوال کر دینے، اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے پیارے موسیٰ جی رب جی کی آرڈر ہے؟ فرمایا ما تل کا بے یمین کا یا موسیٰ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں تے لاکھ وار میں قربان جاواں۔ اللہ فرماندے نے وما تل کا بے یمین کا یا موسیٰ، اے میرے پیارے موسیٰ اے تواڈے ہاتھ وچ کی ہے؟ تے جواب بڑا مختصر جہا تے سادہ جہا جواب ہے یا عصا، اللہ میرے ہاتھ وچ سوٹا ہے۔ سوال بھی بڑا چھوٹا تے جواب بھی اودا بڑا مختصر ہے، لیکن جناب موسیٰ علیہ السلام ایدا جواب ذرا لمبا تے تفصیلی جواب دے رہے ہیں۔ سوال کیے وما تلک بیمین کا یا موسیٰ، اے میرے پیارے موسیٰ ہاتھ تواڈے وچ کیے؟ عرض کر دینے ہے
یا عصائے، اللہ میرے ہاتھ وچ سوٹا ہے۔ ہن گل تے پوری ہو گئی ہے، لیکن گل نو ایتھے مکایا نہیں، گل نو ذرا لمبا کر دیندے نے۔ اللہ میرے ہاتھ وچ سوٹا ہے، آتا وکاؤ علیہا، آتا وکاؤ علیہا وَأَحُشُّ بِهَا عَلَى غَنَمِي وَلِيَ فِيهَا مَآرِبُ أُخْرَى۔ اللہ میرے ہاتھ وچ سوٹا ہے، آتا وکاؤ علیہا، بکریاں چارنا وا نا، کسے ویلے تھک جاواں تے اے دے نال ٹھوں لا کے کھلو جانا وا، آتا وکاؤ علیہا، میں اے دے نال ٹیک لگا کے کھلو جانا۔ اور جیڑے بکریاں دے چروائے نے نا، چھیڑو نے، خاص کر کے پنڈاں چو جیڑے میرے بزرگ ساتھی تشریف لے آئے نے، زمیندار طبقے نو زیادہ اندازہ تے تجربہ ہے کہ زمیندار کو لے کے ڈنگر چارن دے ویلے ایک بڑا سوٹا ہوندا ہے، اور جدوں بندہ تھک جاندا نا، انج پیچھے اونوں آسرا زمین دا دے کے آپ او دے آسرے تے کھلو جاندا ہے۔ اللہ سونے میں تھک جاواں تے ٹیک لگا لینا وا، وَأَحُشُّ بِهَا عَلَى غَنَمِي، اللہ میں اس سوٹے نال بکریاں واسطے درختاں تو پتے بھی چاڑ لینا وا، وَلِيَ فِيهَا مَآرِبُ أُخْرَى، اللہ میں اے دے نال ہور بھی کئی کام لے لینا وا، پتے جھاڑ لینا، ٹیک لگا لینا، اور بھی اے دے نال کئی کام میں لے لینا وا۔ ایک مولوی صاحب آکھیا کر دے سر، والے یا فیہا معارب اخرى، یا اللہ اور بھی میں اے دے کولو کئی کام لینا، کوئی بھابی لب جائے تے او دے سر چ بھی ٹھوک دینا ہے، اور بھی کئی کام ہے۔ اللہ کروڑا رحمتہ نازل فرمائے خطیب پاکستان دی قبر دے، فرمان لگے چلو باقی گلاں تے بعد ہوندیاں رہن گیاں، اے تے پتہ لگ گیا نا موسیٰ علیہ السلام دے زمانے چ بھی وہابی او بولو او تو بھی ہے سر۔ خیر جناب موسیٰ گل نو لمکائی جا رہے نے، لمبا کری جا رہے نے، کیوں؟ گل بڑی اچھی ذات تے اعلی ہستی نال ہو رہی ہے، ایتھے بھی محبت دا اظہار ہے۔ قرآن دا ایک ہور مقام سماعت فرما لو، ایتھے بھی اللہ نال محبت دا اظہار کر دینے پہ۔ جناب موسیٰ علیہ السلام نو آرڈر ملیا اپنی قوم دے سرداراں وڈیریاں نو لیڈراں نو لے کے نا آؤ کوہ تور تے تشریف لے آؤ، قوم نو نال لیا تے اے پیچھے رہ گیا تے جناب موسیٰ علیہ السلام سب نالو اگے سب تو پہلا کوہ تور تے پہنچ گیا تے اللہ ذوالجلال والاکرام نے جاندیا ایک سوال کیتا، اللہ ذوالجلال فرماندے نے وما آجالک ان قومک یا موسیٰ، وما آجالک ان قومک یا موسیٰ، اے میرے پیارے موسیٰ قوم نو پیچھے چھڈ کے آ گیا تے کیڑی شے دی کالی پئی سی، آپ تسی جلدی نال تشریف لے آئے ہو تے جواب پتہ کی دیندے نے، قالہم اولئے علی اثری واجلت الیک رب لترضی، ساتھی ساتھی نو ملے، یار یار نو ملے تے خوشی ہوندی ہے، خوشی دا اظہار کردا اے عرشاں والے ربا واجلت الیک رب لترضی، میں تا چھتی آ گیا تاکہ تو راضی ہو جائے، سبحان اللہ، میں تا جلدی آ گیا سونیا تینوں راضی کر
کرن واسطے محبت دا انداز پیار دا انداز ہن جدے نال محبت ہوئے او دی گل بھی مننی چاہیے جدے نال محبت ہوئے او دے آکے بھی لگنا چاہیے جدے نال محبت ہوئے او دے احکامات نو بھی سینے نہ لگانا چاہیے دعوت اسی کریے سانو اللہ نال بڑا پیار ہے اللہ نال بڑی محبت ہے لیکن آرڈر آیا کی کتب علیکم الصیام رمضان المبارک دا مہینہ شروع ہو گیا اللہ فرمایا رمضان المبارک دے روزے رکھنے نے 29 یا 30 روزے اللہ ذل جلال نے ہر مومن تے مسلمان تے فرض کر دیتے نے اے دعا فرماؤ اللہ سانو اس مبارک مہینے دیاں عظمتاں کولوں رحمتاں کولوں فائدہ اٹھا کے اپنے گناہاں دی معافی منگن دی توفیق عطا فرما دے جدے نال محبت ہوئے جدے نال پیار ہوئے پروانیوں اللہ نال محبت کرنی ہے تے سمجھن والی گل اے وے اللہ نال محبت کیوں کرنی ہے اس واسطے کرنی ہے اللہ نے سانو ہاتھ دیتے نے کسے بندے نال بندہ محبت کردا انہیں جی میرے تے بڑا وڈا احسان کیتا مینوں کھان نو نہیں سی لبدا انہیں مینوں 6 مہینیاں دے دانے پا کے دیتے نے میرے گھر میرے بچیاں واسطے کپڑا کوئی نہیں سی انہیں میرے بچیاں نو کپڑے بنا کے دیتے نے پروانیوں قرآن دے ہو رب دی ذات نو بھی تے ویکھیے نا اللہ نو اسی اس واسطے اللہ نال محبت کرنے کیونکہ اللہ نے سانو ہاتھ دیتے نے اور ہاتھ رب دا احسان ہے کہ نہیں اللہ نے سانو ہاتھ دیتے نے اللہ نے سانو چلن واسطے پیر دیتے نے تا اپنے مالک نال محبت کرنے اللہ نے سانو ویکھن نو اکھاں دتیاں نے تا او دے نال محبت کرنے اللہ نے سنن نو کان دیتے نے تا او دے نال محبت کرنے اللہ نے قدم او ایتھے ہی بس نہیں او ساڈیاں چنگیاں بھی سندا تے ساڈیاں مندیاں بھی سن کے پردے پائی جاندا کھان نو بھی دئی جاندا تے ساڈے گناہ ویندا تے پردے بھی پائی جاندا ایک بندہ عام دل دے اجالے دے اندر لوگوں نو بڑا صوفی سمجھ دے نے بڑا عبادت گزار سمجھ دے نے بڑا پرہیزگار سمجھ دے نے اے ظالم دیاں راتاں کلباں دے اندر گزر دیاں نے اے دیاں راتاں اللہ دیاں نافرمانیاں وچ گزر دیاں نے اے دیاں راتاں زنا دے اڈیاں تے گزر دیاں نے اے دیاں راتاں شراب و شباب دیاں محفلاں چ گزر دیاں نے عرشاں تو آواز آوندی ہے او تو لوکاں دیاں نظراں وچ بڑا چنگا بنیا پھرنا تے بندیا میں بھی تیرے تے پردے ہی پا چھڑے نے میں بھی تیرے عیباں تے پردے پا چھڑ اور لوکی کتھے معاف کر دے نے ایک گناہ میرا لوکی ویکھن ایک گناہ میرا لوکی ویکھن تے دیون دیس نکالا گناہ بڑے کسے نمازی بندے کولوں معمولی دیا جان بوجھ کے نہیں اونجی زبان تو غلط گل نکل گئی ہے یا جان بوجھ کے جھوٹ بول دیتا لوکی پراپے گنڈا کرن لگ پیندے نے ویکھو بڑا حاجی ہے تے جھوٹ بولدا پیا بڑا مولوی ہے تے جھوٹ بولدا پیا بڑا صوفی ہے تے جھوٹ بولدا ہے پیا اوے ایک گناہ میرا لوکی ویکھن تے دیون دیس نکالا تے لکھاں گناہ میرا اللہ ویکھے ایک گناہ میرے لوکی ویکھن
تے دیون دیس نکالا تے لکھاں گناہ میرا اللہ ویکھے او پردے پاون والا سونے جے پردے پائے نہیں تے پردے پائی رکھیں ساڈے نالوں بڑا گناہگار کوئی نہیں تے سونے تیرے نالوں ود کے بخشن ہار کوئی نہیں پروانے قرآن دیو اسی اللہ نال محبت کیوں کرنے اس واسطے کہ اللہ ساڈا رزاق ہے اللہ سانو کھان رزق عطا کردا تے لکھیا کتھے وے ذرا اللہ دا قرآن سے مات فرما لو اللہ فرماندے نے یا ایھا الناس اذکروا نعمت اللہ علیکم حل من خالق غیر اللہ یرزقکم من السماء والارض لا الہ الا هو فانا اللہ نال محبت کیوں کرنے کہ اللہ دی ذات ہوے یرزقکم من السماء والارض اللہ ذوالجلال تانوں آسماناں تو بھی تے زمین چوں بھی رزق عطا فرماندے نے قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون اللہ نال محبت تاں کرنے اس واسطے کہ اللہ نے ساڈے کھان دا ساڈے رزق دا انتظام فرمایا جعل لکم الارض فراشا ساڈے واسطے زمین نو بچھونا بنا دیتا ہے والسماء بناء آسمان دا ساڈے تے تمبو تان دیتا وانزل من السماء ماء آسمان تو ساڈے واسطے اللہ نے بارشاں نازل فرمایا بارشاں آئیاں زمین دا سینہ نرم ہو گیا فاخرج به من الثمرات رزقا لكم زمین دا سینہ نرم ہویا وچوں انگوریاں پیدا ہو پئیاں نے کتے سبزیاں پیدا ہو رہی نے کتے ترکاریاں پیدا ہو رہی نے کتے پھل پیدا ہو رہے نے کتے فروٹ پیدا ہو رہے نے فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون ویخ اپنے رب دی ذات ایک بندے نے تیرا 5000 روپیہ قرضہ لایا ایک بندے نے تینوں 6 مہینے دے دانے پا دیتے نے تو او دا احسان اینا سمجھنا تو آنا جی دا بڑا وڈا میرے تے احسان ہے میں کوئی شک نہیں اور جن نے 6 مہینے دے دانے پا دیتے نے او دے احسان دے بوجھ تھلے دب دا جانا تے جن نے تیرے جمن تو لے کے مرن تک تیرے کھان پین دا ذمہ اٹھا لیا ظالمہ اس رب دی پرواہ نہیں کردا اور جن نے تینوں اینا کچھ عطا فرمایا اور بندے اس مالک دی پرواہ نہیں کردا ہن چاہیدا کی ہے
اللہ فرماندے نے جیڑا کھان نو دیندا جیڑا پین تے پہنن نو دیندا فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون اور رزق دیتا ہویا تے اللہ دا کھانا کون دیندا اور کھان نو کون دیندا رزق دیتا ہویا تے اللہ دا کھانا پر دوستا نام غیراں دا لانا رزق دیتا ہویا تے اللہ دا کھانا پر او دے تے نا دوستا غیراں دا لانا او شکل تینو سونی عطائی تے اللہ او دا در چھڑ کے لامبے جائے پاپیا گل پھبدی نہیں شکل تینو سونی عطائی تے اللہ جے تندرستی تینو عطائی تے اللہ دیوے نعمتاں جے ہزاراں تے اللہ دیوے نعمتاں تے ہزاراں او اللہ سنے تیریاں جے پکاراں تے اللہ سبحان اللہ اور ویخ اس مالک نے تیرے تے کنیاں مہربانیاں فرما دیتیاں نے تو ایک بندے دے 5 7 10 ہزار نو اینی اہمیت دینا تے جن نے تیرے زندگی دے سارے رزق دائی بندوبست کر دیتا ہے اس مالک دے احکام نو اہمیت ہی کوئی نہیں ہو دیندا کدی غور نہیں ہو کیتا اللہ ذوالجلال نے پیدا فرمایا بچہ دنیا تے آ گیا نا آن والا بولن جوگا کیوں جی بولن جوگا نہ اینو عربی آوندی ہے نہ فارسی آوندی ہے نہ سندھی آوندی ہے نہ بلوچی آوندی ہے نہ اینو ہندی آوندی ہے اینو کوئی زبان آوندی نہیں بھوک لگی ہے تے منگن جوگا نہیں پیاس لگی ہے تے سوال کرن جوگا نہیں چھاویں پہ آتے تپے جان جوگا نہیں تپے پہ آتے چھاویں ہون جوگا نہیں او اینا بیچارہ بے بھوکت ہے اپنے آپ جوگا نہیں بھوک لگ پئی ہے پیاس لگ پئی ہے ہن دل وچی زبان حال نال پکار کے آندا اے عرشاں والیا ربا تسا وعدہ فرمایا سی میں تیرے کھان تے پین دا انتظام کراں گا عرشاں تو آواز آوندی ہے اور میں اپنے وعدے تے پکا ہاں تے رکھیو تو بھی پکا رہی دیکھی کتے اپنا وعدہ نہ بھول جائیں میں اپنے وعدے تے پکا ہاں میں تیرے جمن تو پہلا تیری امی دے جسم نال تیری خوراک دا انتظام فرما دیتا ہے اللہ خوراک تے ہوئے گی مینوں تے منگن دا ہی وال نہیں آوندا مینوں تے خوراک دا نام بھی نہیں آوندا فرمایا اے بھی تیرے پریشانی دی گل کوئی نہیں بس رونا تیرا کم ہے میں تیری امی دے سینے وچ دل انج دا رکھ دیتا ہے روئے گا تو بے چین تیری امی ہو جائے گی روئے گا تو پریشان تیری امی ہو جائے گی پریشان نہ ہو آن والے نو پتہ نہیں میرا باپ امیر ہے کہ غریب ہے اعلیٰ ہے کہ ادنا ہے حاکم ہے کہ محکوم ہے رائی ہے کہ رعایا کوئی پتہ نہیں پر میرے مالک نے کیویں تیریاں خوراکاں دا تیرے کھان پین دا بندوبست فرمایا اور بڑی پیاری الفت نے بھی ترجمانی کی تھی فرماندے نے بطن ماں دے اندر بھی مہمانی تیری اسی اللہ نال محبت کیوں کرنی ہے کہ اللہ سانو رزق دیندا دیندا کہ نہیں ہولی ہولی بول دیو جی میں تانوں کوئی نہیں دیندا دیندا کہ نہیں
اسی اللہ نال محبت کیوں کرنے اس واسطے کہ اللہ سانو کھانو رزق عطا فرماندے نے اور بڈھیاں نو کھانو اللہ دیندا جواناں نو کھانو اللہ دیندا اور تھوڑا جا پیچھے آ جا اوے اجے ٹرن پھرن جوگا نہیں تے رزق میرا اللہ دیندا اور تھوڑا جا پیچھے آ اجے رڑن جوگا بھی نہیں تے اودوں بھی رزق میرا اللہ دیندا میں اور ذرا پیچھے ٹر جاواں اجے دنیا تے آیا ہی ہے تے رزق میرا اللہ ہی دیندا اور تھوڑا جا تصور دی نظر مار جدو رحم مادر وچ سے اودوں بھی تیرے خوراک دا انتظام کیتا تے میرے اللہ نے کیتا جنہیں اوتھے تیری میری خوراک دا انتظام کیتا اس اللہ نال محبت کرنی ہے کیا انہیں ساڈے کھان دا انتظام کیتا تے فرماندے نے بطن ماں دے اندر بھی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری ہن بھول گیا بے نصیبہ بطن ماں دے اندر بھی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری کنے تینوں اوتھے رزق سی پہنچایا کنے تینوں اوتھے رزق سی پہنچایا ہنیرے باہر سلامت لے آیا کہ دے حکم دے نال دس جیندہ رہو جدوں دند نہیں سن تے دودھ پیندہ رہو کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں بولن دا ول سی سکھایا کنے تینوں چھوٹے وڈا بنایا تو احسان او دے دا کی مل پایا کدی غور تے کر کملے آئی انسان تے گل بڑی پیاری کر دین فرماندے نے لڑی تیرے دنداں دی کنے پروتی کنے کنے لڑی تیرے دنداں دی کنے پروتی اور کنے جڑنی اکھاں چ موتی متھا چن ورگا متھا چن ورگا تے تلوار ابرو اور کنے تراشے نخمدار ابرو ٹھنڈے دل کر غور تے دس مہینوں زبان بولنے لئیے دتی کنے میاں پیا گلاں کرنا ٹکے ٹکے دیا دیکھ اپنے مالک دیا مہربانیاں جے قدرت والو ہو جا ایک آنکھ کانی کٹھی ہو کے آ جائے پیران دی ٹانی تے دنیا دے ولیاں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردہ چلا سارے زور لاون اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک آنکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا او ویکھن تو بالکل بیکاری روے گا بناون والا پھر بھی پیسے لوے گا اور جننے تینوں بندیا جننے تینوں جننے مینوں جننے سانو مفت وچ سب کچھ عطایا کنے سانو مفت وچ
ہاتھ دیتے، پیر دیتے، اکھاں دتیاں، کان دیتے، نک دیتی، زبان دیتی، دل دیتا، دماغ دیتا، اور جن نے سانو مفت وچ سب کچھ عطایا تو احسان او دے دا کی مول پایا۔ میں دس رہا ہوں محبت اللہ نال کرنی ہے تے کیوں کرنی ہے؟ اس واسطے کہ اللہ ساڈا رزاق ہے۔ اللہ نال محبت کیوں کرنی ہے؟ اس واسطے کہ میرا اللہ سانو کھانو رزق عطا فرماندا ہے۔ میں قربان جاواں صدقے جا، ہن کھانو رزق رب نے دیتا، اگے کھانا پیا، اگے جناب آلہ تو آلہ قسم دے زردے، پھرنیاں، پلا، قورمے، چورمے اور جناب پتہ نہیں کی نعمتاں بھیا نے، تے دین والا کون ہے؟ اللہ۔ تے رب العالمین بندے دا اے رویہ وے کے نا کہ اپنے رب دا دتا کھا کے پہن کے تے اپنے مالک تو علاوہ کسے ہور دی عبادت کرے، اللہ نال کسے نو شریک کرے، رب نو وارا کھاندا۔ ایک اللہ والا شیخ الحدیث عالم دین تشریف فرمانے، ایک بی بی آئی، خاتون آئی، آ کے کہنے لگی حضرت میں بڑی پریشان ہاں۔ کیوں بی بی؟ کہنے لگی جی میرا خامد دوسری شادی کرنا چاہتا ہے تے میں بڑی پریشان ہاں۔ گل شریک دیے، مینوں تانوں شریک وارا نہیں کھاندا تے میرے رب نو بھی بولو وارا کھاندا نہیں۔ حضرت میں بڑی پریشان ہاں، میرا خامد دوسری شادی کرن لگا۔ حضرت صاحب فرمان لگے بی بی اسلام نے انہوں اجازت دیتی ہے، اگر وہ انصاف کردا ہے، وہ دے کول وسائل ہے نے تے کوئی حرج نہیں، دوسرا نکاح کر سکتا ہے، شادی کر سکتا ہے۔ ہن اے عورت اگلی گل کر دیے، آندی حضرت اگر درمیان وچ اے چیز آڑے نہ ہوندی کہ اسلام نے پردے دا آرڈر دیتا تے میں اپنے چہرے تو کپڑا ہٹا کے تو انو اپنا چہرہ وکھاندی میں کڈی خوبصورت ہاں، میں کڈی حسین و جمیل ہاں، میں ایڈی خوبصورت ہاں تے پھر بھی میرا خامد اگے نواں نکاح کرنا چاہندا۔ حضرت صاحب تے غشی پی گئی، بے ہوش ہو کے گر جاندے نے، شاگرداں نے چھٹے مارے جگایا اٹھایا۔ حضرت گل تے مسئلے دی ہو رہی ہے، پریشانیاں تے بے ہوشیاں کا دیا نے، فرماندے نے اس عورت نو اپنے حسن تے ناز کنا ہے، حالا اینو حسن بھی دیتا تے میرے رب نہیں دیتا ہے، اینو اپنے حسن تے مان اینا، حالا اینو رزق بھی میرے رب نے دیتا، تے پھر بھی اپنی محبت وچ دوسری نال محبت اینو وارا نہیں کھاندی، اپنی محبت وچ اینو شراکت وارا نہیں کھاندی، تے میرے او شاگردو اے تے ایک خاتون اپنے آپ نو حسین و جمیل سمجھ کے دوسری عورت نو محبت وچ شریک نہیں کرنا چاہندی۔ میرا رب ساری کائنات دا داتا ہے، میرا رب اپنی محبت وچ دوسرا شریک کیویں برداشت کر سکدا ہے؟ اور رب دی محبت وچ بھی کسے نو شریک کرنا چاہیدا نہیں۔ اس واسطے میرے بھائی اللہ نال محبت کرنی ہے، کیونکہ اللہ سانو رزق عطا کرنے والا۔ نمبر ایک۔ نمبر دو، اللہ نال محبت کرنی ہے کس طرح؟ جس طرح میرے پاک پیغمبر دے غلاماں نے کیتی ہے، اللہ دی رضا تے راضی رہنا، اپنے مالک دی رضا تے صابر تے شاکر رہنا۔ مینوں یاد آیا میاں محمد باقر رحمت اللہ علیہ
اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے. بڑا عظیم انسان سی اللہ دا ولی, بہت نیک آدمی سر. مرضی رب دی اللہ نے ایک بیٹا عطا فرمایا تے پتراں دی قدر انہاں نو پوچھو جنہاں نو رب نے دیتے کوئی نہیں تے یا جنہاں نو دے کے رب نے واپس کھو لینے. پتراں دی قدر انہاں نو پوچھو جنہاں نو اللہ نے عطا نہیں کیتے تے یا عطا کر کے اللہ نے واپس لوٹا لینے. مرضیاں مولا دیاں اولاد ہوئے تے بندہ سانبدا پالدا محبتاں اپنی اولاد نہ کردا. بیٹا نام بچے دا زکریا رکھ دیتا تے مرضیاں میرے مولا دیاں اونوں پڑھایا اونوں لکھایا عالم دین بنایا. اللہ نے عزت عظمت بھی عطا فرمائے, بیٹا ذہین و فتین بھی بڑھائے تے 27 سالاں دی بھرپور جوانی چ اللہ نے پتر نو واپس بلا لیا ہے. تے میاں صاحب رحمت اللہ علیہ آپ دیاں اکھاں چو آنسو جاری نے. زبان تو شکوا کوئی نہیں کیتا, زبان تو مالک دی شکایت کوئی نہیں کیتی, اللہ دے سامنے اظہار ناراضگی نہیں کیتا. بندہ کرے بھی تے رب دا کی کر سکتا. زبان تو حرف شکایت بھی جاری نہیں کیتا تے اکھاں چو آنسو نے. فرماندے نے مینوں میرے پتر دی جدائی دا غم اینا. 27 سالاں دا جوان پتر مرے تے ماپیاں دی کمر دوری ہو جاندی ہے, ماپیاں دا جیونا مشکل ہو جاندا. 27 سالاں دا جوان پتر ہے تے بیٹا وفات پا گیا. تے میاں صاحب فرماندے نے زکریا میرے بیٹے مینوں تیری جدائی دا صدمہ بڑا, سارا میرا ٹبر مر جاندا تے شاید مینوں اینا دکھ نہ ہوندا جنہ مینوں اپنے بیٹے زکریا دی وفات دا صدمہ تے غم ہویا. ادھروں غم دی اتنی شدت تے ادھروں میاں صاحب رحمت اللہ علیہ اپنے حجرے دے اندر بیٹھے نے تے عصر دی نماز تو فارغ ہوئے نے تے کوئی گل کری جاندے نے, اللہ میں تیرے تے راضی ہاں. واہ ویلا نہیں, رولا نہیں, بے صبری دا مظاہرہ نہیں. بیٹھے نے تے فرماندے نے اللہ میں تیرے تے راضی ہاں, اللہ میں تیرے تے راضی ہاں. سونیا جس حال وچ رکھے میں تیرے تے راضی ہاں. اللہ میں تیرے وہ 2 گھنٹے بیٹھے رہ تے 2 گھنٹیاں چ ایک کوئی گل کری جاندے نے اللہ میں تیرے تے راضی ہاں. شاگرد آندا ہے میاں صاحب عجیب گل ہے, ایک کوئی بار بار گل فرما رہے ہو, ایک کوئی گل کری جا رہے ہو. اللہ میں تیرے تے راضی ہاں, میں تیرے تے راضی ہاں. فرمان لگے ساتھیا گل اصل وچ اے وے اے دے وچ تے شک کوئی نہیں, میں ایک واری آکھاں, ایک 100 واری آکھاں, 1000 دفعہ میں کہاں اللہ میں تیرے تے راضی ہاں. او دی کوئی حیثیت نہیں, او دی کوئی اہمیت نہیں تے بدلے وچ میرا رب ایک دفعہ کہہ دے وے جا میں بھی تیرے تے راضی ہاں تے بیڑا ہی پار ہو جائے گا. اللہ اللہ میرے بھائی میرے برادر, اللہ ذوالجلال دی ذات نال محبت کیویں کرنی ہے ول سکھیے میرے پاک پیغمبر علیہ السلام دے غلاماں کولوں, آپ دے جانثاراں کولوں. اللہ دی محبت دے بدلے انہاں ساری کائنات دیاں محبتاں ٹکرا دتیاں نے. اللہ دی محبت دے بدلے دنیا دے ماں, دنیا
دے عہدے دنیا دیاں دولتاں ہر شے ٹھکرا دیتی ہے اللہ دی محبت دے بدلے۔ حضرت عبداللہ بن حذافہ سہمی رضی اللہ تعالی عنہ، اللہ جتھے تیرے پاک پیغمبر دے غلام پروانے لیٹے نے اللہ انہاں تے کروڑا رحمتاں دا نزول فرما۔ سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر آپ نے ایک لشکر بھیجیا کیسر دی طرفے، کیسر روم دی طرفے ایک لشکر بھیجیا، اور اس لشکر دے اندر حضرت عبداللہ بن حذافہ بن رضی اللہ تعالی عنہ گرفتار ہو گیا، اور حضرت عبداللہ او جناب عبداللہ نے سبحان اللہ مینوں یاد آیا نبی علیہ السلام نے حکمرانہ دی طرف خط لکھے، چٹھیاں لکھیا نبی علیہ السلام نے، خصوصاً عجم دے جیڑے حکمران سن، بادشاہ سن، اجمی بادشاہ وال نبی علیہ السلام نے اپنے خط لکھے، چٹھیاں لکھیاں۔ عرب لوگ جڑے نے حالت کیفیت انہاں دی بھی یہ، لیکن اجمی لوگ جڑے نے انہاں دا دماغ شاید قدرتی طور تسی اندازہ کر لو، یورپ ممالک جتنے نے اسی اخبارات پڑھنے ہاں وینے ہاں کہ جی وقت دا وزیر اعظم ہے بس دے انتظار چ کھڑا ہے، وزیر اعظم ہے سائیکل تے دفتر جا رہا ہے، وزیر اعظم ہے پیدل جانا وہ اپنے دفتر جا رہا ہے، اور ایک ساڈے عجم دے حکمران نے او سہولتاں تے نخرے انہاں وزیراں دے نہیں جڑے ساڈے ایم پی اے تے ایم این اے دے نے، ایم پی ایم این اے تے دور دی گل ہے، ایتھے کونسلر نہیں سنبھالے جاندے، ایتھے چیئرمین تے ناظم نہیں سنبھالے جاندے، تے جیڑا بازار تے عظما تے پہنچ جا یا جناب اونوں کوئی اپوزیشن لیڈرشپ مل جائے او پھر اپنے آپ نو مخلوق ہی کوئی جدا سمجھدا، اور رب دا واسطہ دے تخت اقتدار تے بیٹھنے والوں اور رب دا واسطہ دے اپوزیشن دا کردار ادا کرنے والوں، تو اڈا تعلق اپوزیشن نال، تو اڈا تعلق اقتدار دے ایواناں نال، خدا را اس قوم دے حال تے رحم کرو، تو اڈا لکھاں کروڑاں ارباں دا سرمایہ او کافراں دے کام تے آ رہا، مسلمان تے تہاڈی اپنی قوم دے کام کیوں نہیں آ رہا؟ آؤ دل دے اندر او جذبہ ایمانی پیدا کریے کہ جیڑا آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاماں چ پیدا فرما دیتا، اور جیدے دل وچ رب دا خوف آ جائے پھر کسے ہور دا ڈر رہندا۔ حضرت عبداللہ بن حذافہ کسرا دی طرفے پہلا نبی علیہ السلام نے جڑے خط لکھے نے کسرا دی طرفے، اور آپ نے خط دے کے نا کسرا نو تے حضرت عبداللہ بن حذافہ نو بھیجیا سی اے میرا خط نو جا کے دے، اور عرب دا جڑا رسم الخط ہے او دا طریقہ اے وے کہ جدے والو خط جا رہا پہلا نام او دا اور جدے ول جا رہا بعد وچ نام او دا۔ حضرت عبداللہ یہ چٹھی خط لے کے کسرا کول گیا، جا کے دسیا جی میں مدینے دی سلطنت والوں آمنہ دے لال دا خط لے کے آیا، میری ملاقات اپنے بادشاہ نال کرواؤ۔ بادشاہ نو پتہ لگا، کہنے لگا دربار نو سجاؤ، آراستہ کرو، بہترین کرو، سفیر آ رہے ہیں تاکہ انہوں پتہ لگے ساری حکومت دا۔ کہنے لگے آؤ جناب تہاڈی ملاقات دا انتظام ہو گیا ہے۔ جدوں ویکھیا نا سادہ جہا لباس، پھٹے پرانے کپڑے،
عجیب ماحول ہے، پریشان ہو گیا. اجے اٹھ کے تھوڑا جا اگے گیا، کسرا نے اشارہ کیتا اپنے چیلیاں چانٹیاں نو، اینو اگے نہ آن دیو، یہ کول خط لے کے مینوں پھڑا دیو. ایک بندہ جلدی نہ اٹھیا، شاہ تو زیادہ شاہ دے چیلے تے وفادار جڑے بن دی کوشش کرتے ہیں، جلدی نہ اٹھیا. حضرت عبداللہ کولو خط پھڑن لگا، خط مینوں پھڑا. ہائے ہائے، جیڑا جواب دیتا سونے دے پانی نہ لکھن والا. فرمان لگے مینو آمنہ دے لال نے فرمایا سی خط کسرا نو دینا. وہ وکری گل ہے، دربار وچ آ گئے نے تے او دے تک پہنچ بھی جانا ہے خط. فرمان لگے پیچھے ہو جا. میری سرکار نے فرمایا سی خط اے چٹھی جا کے کسرا دے سامنے اونوں پیش کرنی ہے. اور گل سن لے، پیچھے ہو جا، میں ساری کائنات تے ٹھکرا سکنا وا، آمنہ دے لال دے فرمان دی نافرمانی نہیں کر سکدا. اے نہیں ہو سکتا، پرا ہو جا، میں اپنے ہاتھی خاتوں نو پھڑاواں گا. کیوں؟ میرے مصطفیٰ دا آرڈر تے حکم ہے. سبحان اللہ. اوہی جناب عبداللہ، جناب فاروق اعظم دے دور خلافت آپ نے ایک لشکر بھیجیا کسرا کیسر دی طرف ہے، تے کیسر نے اعلان کیتا سی اگر کوئی مسلمان، مینوں پتہ لگا مسلمان اپنے مذہب تے عقیدے دے پکے بڑے نے، وہ ہلدے ہی نہیں. انہاں نو جو مرضی لالچ دیو، تواں دیو، جو مرضی کرو، ہلدے ہی نہیں، ماندے ہی نہیں. کوئی مسلمان اگر زندہ حالت دے اندر پھڑ کے گرفتار کر کے میرے تک لے آؤ، میں ذرا کو گل کرنا چاہنا. مرضی رب دی. حضرت عبداللہ بن حذافہ گرفتار ہو گیا، نال اور بھی کئی مسلمان گرفتار ہو گیا. عدالت پیش کیتا گیا. کیسر کہنے لگا عبداللہ دسو جناب. کہنے لگا میرا مذہب عیسائیت من لے، میں تینوں آزاد کر دیاں گا. من لے میں آزاد کر دیاں. فرمان لگے اے نہیں ہو سکتا، سورج ادھر دی بجائے ادھروں چڑھ سکتا پر انج ہو سکتا. کہنے لگا بھی گل ہے، بندہ بڑا بہادر ہے، بڑا نڈر آدمی ہے. اچھا اگر تو اپنا مذہب چھڈ کے تے میرا مذہب عیسائیت من لے، میں تینوں آزاد کر کے تے اپنی حکومت وچ بھی شامل کر لاں گا، اعلی عہدے تے تینوں بٹھا دیواں گا، کوئی وزارت عطا کر دیاں گا. فرماندے نے سارے عجم، تو تے عجم دی گل کرنا، سارے عرب تے سارے عجم دیاں حکومتاں اگر میرے قدمیں چ لے آ کے رکھے، میں مر جانا تے گوارا کر لاں گا، لیکن پیغمبر دی نافرمانی کر سکدا. میں آمنہ دے لال نہیں صلاۃ و سلام دا مذہب نہیں چھڈ سکدا. کہنے لگا یہ بڑا پکا آدمی ہے. کہنے لگا انج کرو، ہاتھ بھی بن دیو، اے دے پیر بھی جکڑ دیو تے تیر مارو اس انداز نال کہ کچھ تیر اے دے ہتھاں نو لگن، جسم نو تیر نہ لگے، تاکہ اینو چنگی طرح ڈرایا جائے. اجے بھی پکے نے. کہنے لگا ہن اے دے پیراں دے لاگے تیر مارو، اجے بھی پکے نے. کہنے لگا ایویں نہیں انہیں باز ہونا. ایک جناب تیل بہت بڑی دیگ منگوائی گئی، اور دے اندر تیل ڈالیا گیا، نیچے آگ جلائی گئی. تیل جدوں پوری شدت نال گرم ہو جاندا، دو مسلمان قیدیاں نو پکڑیا، اس دیگ دے بل دے تیل دے اندر سٹ دیندا ہے تے ویندیاں ویندیاں ہڈیاں سڑ کے کولا بن جاندیاں نے. کہنے لگا عبداللہ منظر ویکھے تے یا تے میرا مذہب مان لا، ورنہ تیرا بھی اے کوئی حشر ہوئے گا. فرماندے نے اے نہیں ہو سکتا. جواب بھی بڑا مختصر ہے. وہ آندا عیسائی ہو جا. فرماندے نے اے نہیں ہو سکتا، پرواہ ہی کوئی نہیں. فرماندے نے وہ مر جان نالوں وڈی تے سزا ہے ہی کوئی نہیں، اے نہیں ہو سکتا. کہنے لگا اچھا گل سن، نہیں بات ہو جی بالکل نہیں ہونا.
کہنے لگا اینو پھڑ کے دے گئے سٹو یہ کام مکاؤ. اینا جلادہ نے پکڑیا دیگ جلدی دے قریب لے گیا تے جناب عبداللہ دیاں اکھاں چو آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے. زارو کے تار رون لگ پیندے نے. انہیں آخیا جناب رون لگ پیا جے. انہیں آخیا منن چ نہیں آتی تے ڈاڈا ہی بڑا. انہیں آخیا جی سچی مچی یہ اکھاں چو آنسو آ رہا جے. کہنے لگا معلوم ہوندا ڈر گیا پریشان ہو گیا. عذاب جو بڑا سخت ہے جان دینا ہر کسے بندے دے بس دا روگ نہیں. کہنے لگا اینو لے آؤ میرے کو لے آؤ. واپس لے آندا گیا. کہنے لگا عبداللہ ہون تے معلوم ہوندا میرا مذہب مان نہیں جائے گا. ڈر گیا نا. کہنے لگے ہوئے پاپیا ڈریا نہیں تے رون کانو ڈیا. فرماندے نے میں موت تو ڈردا نہیں رویا میں تے تاں رویا وا اللہ اکو ہی جان ہی تیرے محبت تو قربان ہو جائے گی. اکو ہی میری جان ہی تیرے دین تو تیرے نبی تو قربان ہو جائے گی. اے عرشاں والیا ربا میرے جسم دے ایک ایک لوں دے بدلے ایک ایک جان ہندی میں ایک ایک کر کے تیرے راہ وچ قربان کردا جاندا. آندا ہے بڑا پکا بندہ نکلیا. کئی لوگ ہمت جرت والے لوگاں دی بہادری تو متاثر ہوندے نے. کہنے لگا بھی واقعی بڑا بہادر آدمی. اچھا ایک گل ہور دس جے میں تینوں آکھاں بھی میرا متھا چوم لے تے میں تینوں آزاد کر دیاں گا پھر کی خیال ہے؟ کہنے لگے صرف مینوں کرے گا یا میرے نال دے ساتھیاں مسلماناں نوں بھی کرے گا؟ کہنے لگا میرا متھا چوم لے میں سارے نوں ہی آزاد کر دیاں گا. دل چ خیال کیتا اور چل اپنی تے خیر ہے اینے مسلمانہ دی جان بچ جائے چول دا متھا چومن نال تے چلو اینا مسلمانہ دی جان بچ جائے تے ہور کی چاہیدا. کہن لگے مینوں سودا بارے چ اے بیٹھا جناب عبداللہ بن حذافہ اٹھے اے دے متھے تے بوسا دیتا. اونے اپنا وعدہ پورا کیتا سارے مسلماناں نوں آزاد کر دیندا ہے. مدینے آئے نا تے حضرت عمر نوں سارا قصہ آ کے بیان کیتا. امیر المومنین انجائندہ قصہ پیش آیا تے میں او دا متھا چوم کے اینے مسلماناں دی جان بچا کے آ گیا ہاں. تے جناب امیر المومنین فرماندے نے او نبی دیو غلامو اٹھو ہن تسی عبداللہ دا متھا چومو. سبحان اللہ. اے اللہ دی محبت واسطے اللہ دے دین دی محبت واسطے اللہ دے قرآن دی محبت واسطے اللہ دے نبی دی محبت واسطے اے کنا دکھ اٹھا کے آیا. اٹھو اے دا متھا چومو تے پہل میں کرنا. پہلا بوسا جناب عبداللہ رضی اللہ تعالی عنہ دے متھے تے سیدنا جناب حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے دیتا. میرے بھائیو میرے برادر اے طریقہ اللہ نال محبت کرن دا. اللہ نال محبت کیوں کرنی ہے؟ اس واسطے کہ رب ساڈا داتا سانو رزق عطا کردا. تے اللہ نال محبت کیویں کرنی ہے؟ جویں میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام تے آپ دے فرما برداراں نے کیتی. اس واسطے رب دا قرآن آندا اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونہ.
أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع علیم۔ اللہ ذل جلال والاکرام فرماندے نے اگر تسی دین تو غافل ہو جاؤ، چھڈ جاؤ، بے دین ہو جاؤ، اللہ تہاڈی جگہ تے ایسی قوم نو پیدا فرما دے کہ جنہاں نال اللہ محبت کرن گے اور او قوم تے او لوگ اپنے اللہ نال محبت کرن گے۔ اللہ کولو دعا ہے اللہ سانو سارے نو اپنی تے اپنے مصطفیٰ دی سچی محبت نصیب فرمائے، قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ صدق اللہ العلی العظیم۔